محمد پیر خانے کی نعرہ حیدری۔ اپنی اپنی جگہ سے تشریف رکھو، قبلہ شاہ صاحب تشریف فرما، بہت مہربانی۔ تمام احباب بڑے ادب اور محبت نال تشریف رکھو۔ ہن میں جدی گل پیا کردا اس میرا دل جلدی مکمل کر کے تے قبلہ شاہ جی دا خطاب شروع ہوے، کیونکہ تساں لوگ تے صرف ہن محفل چ آئے ہو تے انتظار پیا کردے ہو شاہ صاحب دے خطاب دا، تے میں غریب نو کئی سال ہو گئے انتظار پیا کردا ہاں۔ اللہ تبارک و تعالی نے مہربانی فرمائی ہے تے قبلہ تشریف لے آئے نے، تے پہلو میں ایک شعر پڑھ لواں، اس تو بعد پھر شاہ جی دا خطاب ہوسی، وہ گل بھی میں مکمل کردا۔ ایک بار اچھی آخ لو سبحان اللہ۔ شاہ صاحب دا چہرہ ویکھو، زیارت کرو تو میرے شعر تے توجہ کریا ہے۔ میں آدھا با آیا میرا پیر سونا سونے سید نشانی کیڑیاں سونیاں زلفاں نے نال صورت نورانی، سبحان اللہ، کیڑیاں سونیاں زلفاں نے نال صورت نورانی، ماشاءاللہ، کیڑیاں سونیاں زلفاں نے نال صورت نورانی، اساں سنیاں دی اکھیاں دے تارے او سید ہدایت رسول شاہ جی، کیا بات، اساں سنیاں دی اکھیاں دے تارے او سید ہدایت رسول شاہ جی، سو رب دی مینوں بڑے پیارے او سید ہدایت رسول شاہ جی، آل نبی اولاد علیو، عالم ابن عالم سخی ابن سخیو، اور علم دے نور مینارے او سید ہدایت رسول شاہ جی، سو رب دی مینوں بڑے پیارے او سید ہدایت رسول شاہ جی، چہرہ سونا نورانی پیا چمکا مارے، زلفاں دیون پیاں نظارے، سبحان اللہ، تیرا سونا نورانی پیا چمکا مارے، زلفاں دیون پیاں نظارے، زلفاں دیون پیاں نظارے، خرم دیتے دل دے سہارے او سید ہدایت رسول شاہ، سبحان اللہ، اسا سنیاں دے اکھیاں دے تارے او سید ہدایت رسول شاہ جی۔ اچھا جڑی گل کردے اس مکمل کر کے اس تو بعد قبلہ دا خطاب شروع کرنے ہاں، وہ گل کسے یاد ہے کی کردے اس بلا ٹوکرا کھجورا والا اس دوجے صحابی لے کے انہیں رکھیا نا کہ سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے صدقے جامع حضور نے قبول فرما لیا، جدوں قبول کیتا نا رجپال آقا فرمایا